سرکار نے فرمایا میراج دی رات اللہ نے مینوں جڑا جبہ عطا کیتا نا اسے بندے واسطے عطا کیتا جڑا میرے غلاماں دے آبا تے جڑا میرے غلاماں دے آبا تے پتہ چلیا وی غلاماں دے آبا تے پردہ پانا اے نبی دی بھی سنت ہے تے مولا علی دی بھی سنت ہے نبی دی بھی سنت ہے تے مولا علی دی بھی سرکار نے ارشاد فرمایا جڑا بندہ عیب جو ہی کرتا ہے جڑا بندہ کی کرتا ہے عیب جو ہی کرتا ہے سرکار فرماتے نے او بھاویں بند کمریاں وچ تالا لگیا مقفل اجریاں دے وچ ہی ہوے نا اللہ نو دے گھر وچ ذلیل کر دیندا اللہ نو گھر وچ ہی ذلیل کر دیندا ہے نبی پاک دے غلاموں اے مولا علی عیباں تے پردہ پان والے نے آپ کی خاصیت ہے لیکن اس گل دا مطلب اے نہیں کہ سرکار دے باقی صحابہ عیب کھولن والے نا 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 حضرت عمر پاک دا زمانہ ہے مولا علی پاک بھی تشریف فرمانے حضرت عثمان پاک بھی تشریف فرمانے حضرت مولا عمر پاک بھی بیٹھے ہوئے نے سرکار دے صحابہ بیٹھے ہوئے نے ایک غلام بیٹھا ہوا ہے حضرات انسان دی فطرت وچ طبیعت وچ یہ ساری چیزاں شامل نے میں بھی اس گل دا حامل ہاں تسی بھی اس گل دے حامل ہو کہ ایک بندہ بیٹھا ہویا انہاں دی ہوا خارج ہو گئی نا جدوں ہوا خارج ہوئی نا یہ بندے نوں شرمندگی لائق ہوئی ایک صحابی اٹھے عرض کرن لگے یا امیر المومنین اجازت ہوئے تے اٹھ کے سارے وضو کر آئیے حضرت عمر پاک خود امیر المومنین بھی اٹھے سارے نے اٹھ کے وضو کیتا کیوں وضو کیتا اس واسطے وضو کیتا کہ نبی دے غلام تے پردہ پہ جائے کہ نبی دا غلام شرمندہ نہ ہوئے انہوں جناب والا دل دے اندر کوئی ملامت ظاہر نہ ہوئے یہ سرکار دے صحابہ دا طریقہ آیا کہ جدوں کسی دے اندر ایک چیز ویکھ دے آئے جدے نال او دے نفس دی توہین لازم ہوندی ہے او اس طریقے دے نال اس دا نمٹا کر دے آئے اس معاملے کو حل کر دے آئے کہ نبی دے غلاماں دے عیب تے پردہ بھی پہ جاندا سی معاملہ بھی حل پردہ بھی پہ جاندا سی تے معاملہ بھی سرکار دی ایک صحابی ہے انہوں نے کول انہاں دا غلام آ گیا میرے میں پڑھیا تے ہے لیکن نا نہیں صحیح چلیا انہوں نے کول انہاں دا غلام آ گیا آ کے عرض کرن لگا اے اللہ دے پیارے نبی دے پیارے غلام صحابی رسول میرے گوانڈی نے وہ شراب پیندے نے شراب پیندے نے میں انہاں دی شکایت پولیس سے کے لگانی ہے محکمہ پولیس سے کے شکایت لگانی ہے میں انہاں نوں اریسٹ کروانا ہے میں انہاں نوں قیدی بنوانا ہے حضرات گرامی کہ جدوں صحابی رسول نے اپنے غلام دی زبان وچوں ایک گل سنی نا تے جلال وچ آ گئے انہاں نے کہا اے عیباں تے پردے پانے چاہیے نے اگر تو انہاں نوں خیر دے رستے تے لبنا چاہنا ہے اچھے طریقے دے نال انہاں سمجھان دی کوشش کر بھلے طریقے دے نال سمجھان دی کوشش کر اے نبی دے صحابی اگر میں انہاں دے عیب تے پردہ پاواں گا اور انہاں دا یہ شکایت میں پولیس دے کے نہیں لے کے جاواں گا خود انہاں نوں سمجھان دی کوشش کراں گا ملے گا کہ نبی پاک دے صحابی کہن لگے نبی کریم علیہ الصلوۃ والسلام کی حدیث مبارکہ ہے سرکار نے ارشاد فرمایا جیڑا بندہ میرے امتی دے عیب تے پردہ پائے گا گویا انہیں زندہ درگور بچی نوں او دی قبر وچ کڈ کے او دی جان بچان دا اجر حاصل کر لیا ہے سچ تک عیب نہیں واندے کر دے اے چنگے لوگ کدائی نکتہ فتنہ دوزی اے پلیاں دا